الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن سيدنا ومولانا وغادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين وقال الله تبارك وتعالى في مقام آخر ومن دخله كان آمنا اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء
اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء میرے اور تواڈے پیر و مرشد راہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیو محترم ساتھیو بزرگو اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے تمام روح زمین تے سماعت فرمانے والے تمام مسلمان لوگوں بھائیو اور میری قابل صد احترام ماو معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک دا درس و تدریس دا سلسلہ اور تعلیم و تعلم دا پڑھنے پڑھانے دا سکھن سکھان دا یہ سلسلہ ان قبول و منظور فرمائے میرے پیارے بھائیو بڑے ذوق اور شوق نال جناب کھچے چلے آندے ہو تشریف لے آندے ہو اور وقت تو پہلے ہر بندہ کوشش کردا ہے کہ خطبہ شروع ہون تو پہلے پہنچ جائیے لیکن اللہ سونے دا انعام ہوندا ہے اس بندے تے خاص پیار ہوندا ہے جنوں اللہ اپنے گھر وچ بلا لیندا ہے اور اپنے نیکی دے کم واسطے خطبہ جمعہ دے اندر حاضری واسطے سب تو پہلے اللہ توفیق عطا فرما دیندا ہے اس بات دا جناب نو علم ہے کہ خطبہ جمعہ المبارک شروع ہون تو پہلے جڑا سب تو پہلے آن والا گروپ ہے انہوں اللہ اونٹ دی قربانی دا ثواب دیندا ہے جس طرح رانا عبدالرشید صاحب رانا یامین صاحب میرے محترم جناب مکرم جناب اکرام بھٹی صاحب اور میرے جناب مکرم بزرگ حکیم عبدالحمید صاحب ویکھو دوروں چل کے کئی لوگ محلے چ اٹھ کے نہیں پہلے آ سکتے مقدرہ دی بات ہے نا یہ دور دراز تو چل کے دوست ماشاءاللہ کوئی سمندریوں کوئی آسیو پاسیو دور دے کوئی جناب او کھوڑیاں والا ہن تے شہر لنگدے گھنٹہ ہی لگ جاندا سمندریوں آنا کھوڑیاں والا آنا برابر ہی ہو گیا یعنی اس قدر دوروں آن والے لوگ پہل لے جاندے نمبر پہلا اور جڑے نیڑے والے دیوے ہنیرے والی گل بساوکات ہو جاندی ہے چاہیے کہ جڑے قریب لوگ نے انہاں نو جناب 12 بجے لیٹ تو لیٹ 12:15 بجے ہاں جی انہاں نو جناب پورے پنڈال دے اندر بیٹھ جانا چاہیے کوئی بندہ قریب والا لیٹ آندا نظر نہ آوے لطف تے تاں دا ثواب بہتا قریب اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ اللہ اکبر اللہ اللہ میرے نبی دی سنت اس قدر مر مٹ دے سن نماز عیدین ہندی سے ہندیاں سن نا صحابہ صبح دی نماز پڑھن آدے سن تیاری کر کے آدھے سن نماز تو بعد واپس گھرانو نہیں جاندے سن لو ایتھے جناب کوئی 8 بجے اسی ٹائم رکھنے آ تاں وی لوگ کہندے رہے فون تے قاری صاحب تھوڑا جا انتظار کریا جی انتظار کریا جی نہیں اے نہیں وقت دی پابندی اسلام سکھاندا ہے جڑا وقت دی قدر نہیں کر سکدا او بندہ کامیاب ہو ہی نہیں سکدا نماز بھی وقت دی پابندی سکھاندی ہے ادھر ویکھنا توجہ فرمانا ذرا اج میں بیان کرنا جناب دی خدمت اندر تحفظ حرمین شریفین ٹھیک ہے نا جی مضمون جڑے مرضی دا اعلان ہویا میرے نبی غم گسار کیسے سیرت دے مضمون بیان ہوندے رہن گے انشاءاللہ لیکن دنیا جہان دے یعنی کوئی ہندو کوئی کافر کوئی سکھ کوئی عیسائی کوئی کمیونسٹ کوئی مرزائی اور کوئی دہریہ دنیا دا کوئی ایڈا وڈا کافر نہیں جڈا وڈا او کافر ہے کہ جڑا میرے پاک محمد رسول اللہ دے صحابہ جڑے نبوت دے گواہ نے صحابہ انہاں تے تبرہ کردا ہے انہاں نوں گالاں دیندا ہے اور ایتھوں تک انہاں نے اعلان کیتا ہے دنیا دے روافض اور دنیا دے جناب ہاں جی اے دین تو نکلے ہوئے انتہائی کمینے لوگاں نے اعلان کیتا ہے کہ اسیں قبضہ کران گے حرمین شریفین تے اور حضرت سیدنا عمر سیدنا حضرت عثمان دیاں لاشاں نو قبراں چو کڈ کے پھانسی تے لٹکاواں گے استغفراللہ معاذ اللہ لیکن انہاں نو اس بات دا علم نہیں اس بات دا پتہ نہیں کہ قیامت تو پہلے او مہدی سناواں گا کہ او بندہ جڑا کعبے نو ڈھائے گا بس اس تو بعد قیامت آ جائے گی نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جدوں تک لوگ کعبے دی عزت کردے رہن گے حرمین دا تقدس او دی عزت اور او دی عزت تے حرف نہیں آن دین گے اتنی دیر تک اللہ غیر مسلم نو او دے تے مسلط نہیں کرے گا
کیوں جی؟ کوئی ہندو او گاندھی نے کیا سی نا جدو کانگریس بنی ہے، گاندھی نے کیا سی انہوں نے کیا جی قانون کی ہونا چاہیے، کس طریقے نال حکمران حکومت کرنا، انہوں نے کیا حکومت کرنے واسطے حکمرانوں، میں کسی اور حکمران دی مثال نہیں دے سکتا، میں مثال پیش کرنا تے سیدنا حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق جیسی زندگی گزارو اور پوری دنیا تے انہوں نے حکمرانی کی تھی تے زندگی فقیران جیسی گزاری، اے لفظ میں کل ہی پڑھ رہا سا پرسو، اللہ اکبر اللہ، وہ تے انج کہن تے ایتھے کلمے دا لیبل، لیکن کلمہ بھی پورا نہیں ودا گٹا کے کلمے دا لیبل لگان والا سیدنا صدیق اکبر اور حضرت عمر تے اپنے بچیاں نو جدو بولن دا ول سکھاندے نے اودوں گالیاں تے تبرع نال، اللہ معاف فرماوے، ایتھوں تک لوگ اپنے کناں نال ہن جی سن دے نظر آئے، ورنہ اے اصلے تے پابندی ہے، ورنہ ہن نو کئی جنم رسید کیتے ہوندے، اسیں وی جذبات والے کنٹرول چ نہیں ہوندے کہ جڑا صدیق پہ لانت بے شمار، عمر فاروق پہ لانت، عمر فاروق پہ لانت بے شمار، یہ لفظ بولتے نے سنا سنا کے کولو لنگ دیا ہویا، پھر کہندے نے اللہ معاف فرماوے، امن نہیں ہوندا، امن کس طرح ہوئے لوگو، دنیا کائنات سارا جہان ایک پاسے، ساری دنیا دے مسلمان، بچہ بچہ ذبح ہو سکتا ہے، مگر میرے پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت عرفان دینا، میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے شہر جنوں میرے نبی نے رو رو کے فرمایا سی، سنو گے تسی ہر تحفظ حرمین شریف ہیں، ایمان تازہ ہو جان گے اللہ دے فضل نال، انشاءاللہ اللہ دے فضل نال پوری دنیا تے روئے زمین تے ساڈیاں نسلاں، بچہ بچہ، مال، تن، دن، من، ہر چیز قربان کر دیا گے اللہ دے فضل نال، لیکن کعبۃ اللہ تے حرمین شریف ہیں تے مکہ اور مدینہ تے آنچ آن دیاں گے، اور صرف پاکستان دی فوج ہی نہیں، پورے 18 کروڑ 19-20 کروڑ عوام اللہ دے فضل نال کفن بن کے سراں تے انشاءاللہ میدان عمل اندر اتر آن گے، کوئی دنیا دا ملون گل تے کرے، کوئی بکواس ہے جی وہ کرنی سوکھی ہے لیکن بول پالنے بڑے اوکھے نے، اس معاملے دے اندر کوئی کمپرومائز نہیں، جیڑا یہو جی ملونا نو جیڑا کعبۃ اللہ نو ڈھان دی اودے تے قبضے کرن دیاں دھمکیاں دے لے، اللہ دے فضل نال انشاءاللہ نیست و نبود ہو جائے گا، انہوں پتہ ہی نہیں، اور جیڑا بندہ یہو جی ملون نو مسلمان سمجھے، 1% بھی مسلمان سمجھے، یہو جا بندہ تے دارا اسلام تو ہی خارج ہو جاندہ ہے۔ جی میرے پیارے بھائی، تحفظ حرمین شریف ہیں، پچھلے جمعے وچ بھی اعلان ہویا، عالمین رحمت للعالمین جو بیان ہو رہا سی نا، وما ارسلناک الا رحمت للعالمین، نالی بیان ہویا سی، فرمایا ان اول بیت وضع للناس، سب تو پہلا جیڑا لوگوں واسطے گھر بنایا گیا، کیوں جی وضع جدی بنیاد رکھی گئی، جیڑا گھر بنایا گیا لوگوں دی عبادت واسطے، للذی بھی بک مبارک وہدی للعالمین، فرمایا او مکہ مکرمہ دے اندر موجود ہے تے گھر کیوں جا مبارک وہدی للعالمین، مبارک بھی ہے، برکتاں والا بھی ہے، اور جہاناں واسطے ہدایت دا سبب بھی ہے، ہدل للعالمین، عالمین جہاناں نوں کہندے نے نا، ہاں جی، ایتھوں ہی بات اگے چل جائے، یعنی اللہ رب العالمین، سنیا نا، اللہ رب العالمین، اور جناب قرآن بھی ہدل للعالمین، اسی طرح مکہ بھی، جناب بیت اللہ بھی جڑا گھر بنایا گیا سب تو پہلا، وہ بھی ہدل للعالمین، اللہ دا رستہ جڑا ہدایت والا دسن والا، وما ارسلناک الا رحمۃ
ہن گل اگے چلے گی میں عرض کر رہا سا یعنی ایک گھر او جیڑا باعث برکت وی ہے مبارک وی ہے برکتاں والا وی اور لوگاں واسطے جاناں واسطے ہدایت دا ذریعہ وی ہے ہدایت جڑا اوتھے جاندا ہے نا اونوں پتہ لگدا ہے پہلی واری جو اللہ اکبر اللہ اللہ بندے دے آنسو رکن دا نام ہی نہیں لیندے اللہ اکبر بندہ کہندا مینوں ہو کی گیا ہے کدی میری اکھ چوں آنسو دا قطرہ نہیں ڈگیا ایڈا سخت دل تے جناب پتھر دل والا میں انسان مگر کعبے تے نظراں پیاں تے آنسو پتہ نہیں کدھروں آ گئے اللہ اکبر اللہ جی میرے پیارے بھائی ہن سمجھا جے ہو دلیل عالمی جی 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 ومن دخلہ اے سورہ آل عمران دی آیت نمبر 96 تلاوت کی تھی آپ بھی مطالعہ کریا کرو نا ماشاءاللہ میرے دوست نے جدو میں کہنا جا کے پڑھیا کرو حوالہ میں نال دینا تاکہ لوگ تفسیر کھولن مطالعہ کرن پانچ دس حدیثاں اور لب جان علم دے خزانے انہاں دی چولی چا جان ایک بندہ کہندا جی قاری صاحب وہ آیت کتھے آندی مینوں حوالہ بھل گیا میں تسی کیا سی گھر جا کے مطالعہ کرنا میں وعدہ کر کے آیا سا اللہ اکبر اللہ ایسے لوگ بھی نے جڑے وعدہ وفا کرنے والے کئی بندے ہوندے نے دروازہ کدے تو بھول گئے نکل تو پہلے ہی بھول گئے اللہ اکبر حالانکہ وعدہ ایمان دا حصہ ہے میں وعدے دی اہمیت دے بارے وچ بھی انشاءاللہ خطبہ دیاں گا ہر چیز تو زیادہ اہمیت وعدے دی ہے لیکن اسی لوگ ہر چیز تو اینو جناب آخری حیثیت لے گئے ہاں پرواہ ہی نہیں کردے وعدہ کرنا وعدے نو وعدہ سمجھے نہیں جاندا ہے ساڈے ایمان دی اتنی بڑی کمزوری ہے کہ بندے دے ایمان جناب اندر چو ایمان تو خالی ہون دا خطرہ ہے ایمان تو فارغ ہون دا خطرہ ہے کیوں جو حدیث پاک کا جاندا ہے پیارے آقا نے فرمایا لا ایمان لمن لا عہد له اس بندے دا تے ایمان ہی نہیں جے دا وعدہ وفا نہیں ہر خطبے چ آپ ارشاد فرمایا کردے سن تقریباً تقریباً جی میرے پیارے بھائی اللہ کریم نے اس گھر دے بارے اندر ارشاد فرمایا بھائی میں جڑی سورت پہلی آیت پڑھی ہے ان اول بیت وضیع للناس کیڑی سورت آل عمران کیڑی سورت اور آیت نمبر 96 نمبر جی جی ہاں جی 96 نمبر ایت ہن جناب اگلی ایت آ گئی 97 نمبر او دے اندر فرمایا مضمون دی بات کریے فرمایا اللہ سونے نے ہوا میں دخلہ کان امینا جیڑا بھی دے اندر داخل ہو گیا او امن پا گیا انہوں امن مل گیا اور اللہ نے سیسواں پار آ گئے سورت بلد نہ ہی بلد رکھے آئے یہ بلد تو مراد یہ بلد یعنی بلد الفیصل آباد نہیں یہ بلد لاہور نہیں بلد شہر نو کہہ دے نا یہ لاہور دا شہر نہیں ہے بلکہ جس شہر دیاں قسماں کھادیاں نے او مکہ مکرمہ ہے جی جی او شہر دیاں قسماں اللہ فرما دینے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد سونے اس شہر دیاں اسواں اسی قسماں کیوں کھانے آ اس واسطے قسماں نہیں کھادیاں ایتھے جناب مشرکاں دے گھر نے یعنی کافراں دے گھر نے یہودیاں عیسائیاں دے گھر نے نانا غیر مسلم مشرک کرنے والے بدتی لوگاں دے گھر نے نانا نہیں نہیں سونے اس شہر دیاں قسماں اس کر کے اسی کھانے آ وانت علم بهذا البلد اس شہر تے محمد پیران آباد کیتا ہے اللہ اکبر اللہ اللہ کہنے سونیا تیرے قدمہ نے اس شہر نو آباد کیتا ہے زخمی ہو کے پتھر کھا کے اور گالیاں سن کر کے مجنون کہلا کے جناب ساہر تے قذاب تے جادوگر کہلا کے سونیا تسی اللہ دی توحید نو بیان کیتا ہے اے شہر آباد ہویا ہے اللہ دی توحید نال نبی دی رسالت نال
اللہ اکبر اللہ جی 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 اسے واسطے اللہ نے فرمایا قسمہ کھا دیاں اللہ اکبر اللہ اللہ ایک عربی تو پوچھے آ گیا کہ تسی زیتون بڑا استعمال کر دے ہو اہمیت کی ہے عربی کہن لگیا سانو بہت ہی گلاں دا تے پتہ نہیں اللہ نے زیتون دی قرآن چ قسم کھا دی ہے اللہ اکبر اللہ اکبر جی میرے پیارے بھائی اس واسطے تے اسی آکھنے بہتیاں گلاں تے اسی جان دے نہیں کیوں جو میں طالب علم جو ہویا ایک نکڑو جیا ادنا جیا طالب علم اس واسطے میں تے اتنی عرض کرنا اس شہر دی اہمیت اس تو ود کی ہو سکدی ہے کہ اللہ نے ایدی قسم کھادی ہے اللہ قسم کھاندا ہے اللہ جگہ جگہ دیکھتے آخیا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد اللہ فرمائے لا منا نہیں ہوندا ہے نہیں قسم اللہ کھاندا اس شہر دیاں نہیں کھاندا گل سمجھا جی گل کدھر جا رہی نہیں اللہ قسم کھاندا اس شہر دیاں مگر وانت حل بهذا البلد کہ تہاڈیاں قدماں نے اس شہر نو آباد فرمایا تاں لے دیاں قسماں کھاندا پیا واہ جی واہ جی جی ہن گل سمجھ آ گئی اگلا جناب اس تو علاوہ اگے بات سن لیا جی میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پیارے محبوب نے آمنا دلال نے اس شہر نو حرمت والا شہر جدو میرے نبی نے اس شہر نو چھڈنے دا پروگرام بنا میرے نبی نے فرمایا اللہ دی قسم تو اللہ دی زمین وچو بہترین جگہ ہے جی جی اللہ دی زمین وچو بہترین زمین دا ٹکڑا تو اے مکہ مکرمہ اللہ نو بڑا ہی محبوب ترین ہے اگر مینو زبردستی کڈیا نہ جاندا میں کدی اتھو نہ نکلدا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم پیارے محبوب پیغمبر فرما رہے نے مکہ تیرے تو نکلن تے تینو چھڈن تے جی نہیں کردا تیرے چو نکلن تے جی تے نہیں کردا مگر ایتھوں دے رہن والے مینوں رہن نہیں دیندے بس ایتھے پہنچے تے اللہ دے نبی دے آنسو رکن دا نام نہیں لیندے سن اتنا پیارا شہر جتھے میرے پاک محبوب دنیا تے تشریف لے آئے میرے نبی دا وجود اقدس پیارا وجود دنیا تے تشریف لے آیا اس شہر اندر میرے نبی دی ولادت با سعادت ہوئی ہے اس شہر دے اندر میرے نبی نے اپنے بچپنے والیاں تلیاں لگائیاں اس شہر دیاں گلیاں نو آباد کیتا تے میرے پاک محمد مدر رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم میرے نبی سونے دے خون نال جی پتھر سنگریز تر ہوئے اللہ دی توحید بیان کر دیا الغرض میں عرض کر رہا سا میرے نبی سونے صلی اللہ علیہ وسلم دے صحابی فرما دے نے اسی ویکھے اللہ دے نبی اتنا زیادہ روئے روئے بیت اللہ مکہ مکرمہ نو چھڑ دیا میرے نبی بیت اللہ نو الگ مخاطب کر کے کہندے نے زادک اللہ شرفا کا بیت اللہ اللہ تیری عزت اور دوبالا کرے ایتھوں دے رہن والے مینوں رہن نہیں دیندے حضرت کعب احبار نے فرمایا ہے کہ اختار اللہ عز و جل البلاد کہندے اللہ نے اختیار کیتا ہے یعنی منتخب فرمایا ہے شہراں چوں
شہران دا اللہ نے انتخاب جدو کرنا اللہ کریم نے جناب ارادہ فرمایا کہ اختار اللہ عز و جل البلاد بلد ایک شہر نو آکھ دینے بلاد ہو دی جمعے یعنی بلاد شہران چو انتخاب کرنا چاہیا جی پھر اللہ نے فرمایا فاحب البلدان الى اللہ عز و جل البلد الحرام فرمایا اللہ نو دو شہر بلدان سبحان اللہ دو تسنیہ ہے اللہ کریم سب تو زیادہ ہاں جی شہراں دے وچوں دو شہر اللہ نو پسند آئے نے البلد الحرام جڑے حرمت والے سبحان اللہ حرمت والے شہر مکہ اور مدینہ نے تحفظ حرمین شریفین سن دیا چلا جانا اسی کیویں تحفظ نہ کریے ان شہراں دا جنہاں شہراں واسطے میرے پاک محمد نے دعاواں کیتیاں جنہاں شہراں دے اندر میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے میرے نبی دے جناب زخمی پاؤں انہاں وچ لہو نکلیا تے جن گلیاں دے اندر لہو بیا میرے نبی صلی اللہ علیہ وسلم تے جناب اس قدر ہنی زندگی جناب حیات ہنی جناب تنگ کر دیتی گئی ہے زندگی تنگ کر دیتی گئی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم چھوڑ کر کے نکل گئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فتح مکہ تے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرما دینے ہیں جی جناب اید اندر اللہ نے ہاتھیاں نو روک چھڑیا نہ دو مزائل سن نہ کو منجنیکا سن نہ ہاتھی سن صحابہ کولے کیوں جی آج جناب جدو صحابہ دا دور آیا اودو وچ انیا کچھ نہیں سامان سی جدو اس تو پہلے دور آیا جدو ابرا نے چڑھائی کیتی عبد المطلب دا زمانہ کیوں جی اودو وی کوئی سازو سامان نہیں وہ کعبے دا متولی ضرور سی عبد المطلب میرے نبی دے دادا محترم لیکن ہیں جی لڑن جوگے نہیں سن جدو انہاں نے آ کے نا اللہ معاف فرمائے اللہ معاف فرمائے کعبے دے اندر ہاں جی او جناب گندگی پھینک دیندے سن گندگی کر جاندے سن بلکہ اللہ اکبر اللہ اللہ تے ایک دن انہوں نے کیا تو گلہ کرنا ہے ادھر عبد المطلب نے بات کی تھی کہ یار اس طرح کیوں کر دے ہو وہ کہندے نے تو تیاری رکھ اجے تک پتہ لے لینے آ تیرا اتنا بفریا ہویا کافر سی اج دے ملعون اور کافر جیسا کیوں جی اتنا بفریا ہویا کافر انہوں نے کیا میں چڑھائی کرنی میرے کو ہاتھی نے میرے کو لشکر نے میرے کو ایسا کوئی دنیا دی طاقت میرے سامنے نہیں آ سکتی وہ چلیا نکلیا نا ادھر انہوں نے سب تو پہلے عبد المطلب دے اونٹ اپنے قبضے اندر کیتے اونٹ چر دے پھر دے سن اونٹاں نو گرفتار کر لیا پکڑ لیا اپنی حراست اندر لے لیا عبد المطلب نے انہیں پیغام کر لیا کہ میرے اونٹ واپس کر دے کہندا گل اونٹاں دی کرنا ہے اسی تے کعبے نو ٹھان آئے ہاں انہیں کیا میرے اونٹ نے اونٹ میرے نے میں انہاں دا مطالبہ کر سکنا یہ گھر جڑا کعبہ ہے عرش والے اللہ دا ہے یہ گھر جانے تے گھر والا جانے کہنے لگے میں نے اونٹ واپس کرو انہیں چڑھائی کی تھی پھر اللہ سونے نے پتا ہے نا اللہ اکبر اللہ اللہ میں اگے چل کے دس دا جی اللہ نے پھر کی کیتا او دے نال اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم مکہ فتح ہویا تے او دے اس موقع تے میرے نبی فرما رہے نے اللہ دے پیارے نبی نے فرمایا اے او شہر ہے جے دے اندر اللہ نے ہاتھیاں نو نہیں داخل ہون دتا ہاتھیاں نو جے دے تو روک چھڑیا اے اور اپنے نبی اور مومناں نو قبضہ عطا فرمایا اے سبحان اللہ جی جی خبردار میرے نبی فرما دے خبردار خبردار گری پڑی چیز نہیں اٹھائی جائے گی مگر وہ بندہ اٹھا سکتا ہے جڑا اعلان کرے ہیں یہ چیز لبھی بھئی لے لو ہیں جی اتھے دار الامان جمع کرا دے بھی کیوں جی اللہ اکبر ان گل مد گئی ہے جی فرمایا میرے نبی نے ایدی اندر شکار نو ڈرایا نہیں جائے گا ڈرا کے بھگایا نہیں جائے گا شکار کرنا تے بڑی دور دی بات ہے
پرندیاں نو ڈرا کے بھگانا بھی نہیں ڈرا کے اڑانا بھی اللہ اکبر اللہ اکبر اللہ اللہ جی میرے نبی سونے نے فرمایا ادھر شکار نو ڈرا کے بگایا نہیں جائے گا درخت نہیں کٹے جان گے اور پیارے نبی نے فرمایا ہاں جی اللہ ازخر مگر ازخر گھاس مستثنا ہے یعنی ازخر گھاس ہی نا ڈکا ازخر نامی گھاس او بہت سارے کم مند ہے جانوراں دے کم مند ہے لوگاں دے بالن دے کم مند ہے کیوں جی او دے تو علاوہ فرمایا او مستثنا ہے او تسی کٹ سکدے ہو استعمال کر سکدے جے اے دے تو علاوہ حرم مکہ دے اندر فرمایا کسے درخت نو کٹیا جائے گا اللہ پتہ توڑیا جائے گا اللہ اکبر اللہ اللہ پتیاں نو وی امن درختاں نو وی امن جی کا پھوس نو وی امن جی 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 اوتھوں دیاں چیزاں نو وی امن اوتھوں دا شکار ہے اونوں وی اللہ اکبر اللہ کیا شہر ہے اوتھے بد امنی پھیلان والے نو بد امنی پھیلان دی اسی اجازت دیاں گے سوال ہی پیدا نہیں ہوندا انشاءاللہ تحفظ کرانگے اللہ دی مہربانی نال جی جی میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدود حرم دے اندر سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے جبریل دی ہدایت دے مطابق جبریل دے دسن دے مطابق یعنی برجیاں نصب فرمائیاں برجیاں لگ گئیاں کیوں جی حرم حدود ہے نا حرم دی حدود مکے تو باہر جی برجیاں نصب کر دیتیاں پھر فتح مکہ تو بعد تمیم بن اسد خزائی جی انہاں نو بھیج کر کے نویں سریوں انہاں نو بنایا گیا برجیاں نو نویں سروں پہلے جبریل علیہ السلام نو اللہ تعالی نے کلیا کہ جبریل نو نال جی جبریل نال ہون گے میرے ابراہیم خلیل نو لے جاؤ گھر بنایا ہن اس گھر دیاں جڑیاں دعاواں کیتیاں نے نا اس گھر واسطے اللہ نے ساریاں قبول کر لیاں پیارے ابراہیم تیریاں ساریاں قبول نے ہونے دی حفاظت دا آج تو شروع کر دیو کم ہاں جی جاؤ فلاں فلاں جگہ تے جا کے برجیاں نصب کر دیو فلاں فلاں رستیاں تے جڑے رستے مکہ مکرمہ دے اندر داخل ہوندے سن انہاں رستیاں دے تے برجیاں لگا دتیاں گئیاں اللہ اکبر پھر میرے نبی نے فتح مکہ تو بعد یعنی تمیم بن اسد خزائی انہاں نو بھیجیا فرمایا جاؤ نویں سرے تو انہاں برجیاں نو تعمیر کر دیو پھر حضرت عمر رضی اللہ تعالی نے چار قریشیاں تو تجدید کروائی یعنی چار قریشی لے جڑے موجود سن اس ویلے برجیاں دے ویلے برجیاں نصب کرنے دے ویلے جنہاں نو پتا سی اوتھے تھے تجدید کرائی اے تعظیم حرم دی اے تعظیم ہے کہ پرندیاں نو درختاں نو وی امان پرندیاں تے درختاں نو وی امان مل گئی مختلف رستیاں تے حدود مقرر کر دتیاں گئیاں مغرب دے اندر یعنی مغرب والے پاسے جدہ روڈ دے اتے یعنی بیت اللہ تو بیت اللہ مکہ مکرمہ ہے نا او دے تو مغرب والے پاسے جدہ روڑ ہے مغرب والے پاسے ٹھیک ہے مغرب والے پاسے جدہ روڑ ہے جی ایتھوں دی جائید ہے نا پرلے پاسے جدہ ہے ایتھوں دی جائید ہے نا جدوں جہاز مکہ مکرمہ دی حدود دے اتوں ہی لنگ کے جاندا ہے اس واسطے احرام ایتھے بن لینے ہیں نا پاکستان چ یا رستے چ او دس دے نے جہاز چ احرام بن لو کیوں جی ٹھیک ہے نا یعنی احرام دی حالت اندر بندہ اتھے داخل نہیں جے داخل ہوئے احرام تو بغیر عمرہ کرن جاوے احرام تو بغیر جے داخل ہو جاوے انہوں دم پہ جاندہ ہے سمجھ آئی نا دم دا مطلب ہے اتھے قربانی کرنی ہوتی ہے جی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او مقام کیڑی جگہ تے مقرر فرمائے گئے مختلف رستیاں دے ہوندے اتھے جدہ روڈ تے جڑا جناب مقام شمیسی مقام جنوں حدیبیہ آکھیا جاندا ہے جتھے صلح حدیبیہ دا نا ہاں جی سلح نامہ طے ہویا سی حدیبیہ آکھیا جاندا ہے ہاں جی ایک کعبے تو 22 کلومیٹر دور جی پھر جنوب دی طرف لے لو تہاما نامی جگہ ہے یمن دے رستے چ یمن تو جڑا رستہ آندا ہے مکہ مکرمہ نو جنوب والے پاسوں تہاما جگہ دا نام کی ہے تہاما
تہاما نامی جگہ ہے او دے رستے دے اتے ہیں جی ازاعت اللبن ایک جگہ آن دی ہے ازاعت اللبن تے اس جگہ دے اتے او 12 کلومیٹر ایک برجی اتے لگی ہوئی ہے ٹھیک ہے حرم تو کعبے تو کعبے تو 12 کلومیٹر یعنی حرم ہی ہے جتھے جاؤ سارا حرم ہی ہے سبحان اللہ برجیاں دے اندر اندر جی جی اور فرمایا پھر مشرق دی طرف آ جاؤ پہلے مغرب پھر جنوب پھر مشرق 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 دا جڑا او دی وادی اورانا عین را دے اتے زبر نون اگے ہی آگی اورانا وادی اورانا ہنجی او دا مغربی کنارہ 15 کلومیٹر تے برجی لگی ہوئی ہے اس جگہ دے اتے پھر شمال آلے پاسے جعرانا دی را دے اتے جعرانا ایک جگہ ہے ادھر رستہ جاندہ ہے او دے را دے اتے ایک بستی آندی ہے شرائع المجاہدین ہاں جی شرائع المجاہدین یعنی اس بستی دے کول 16 کلومیٹر کعبے تو دور اتھے برجی لا دیتی گی جناب پھر شمال دے ایک مقام ترعیم دے اتھے ادھروں میں ایک رستہ آندہ حرم نو اتھے او کعبے تو 7 کلومیٹر دور ہے اتھے بھی ایک برجی لا دیتی گئی اللہ اکبر اللہ اے حرم دی حدود ہے اور اس حرم دی حدود دے کول ہر پاسے وڈے وڈے بول لگے انہیں ہاں جی کہ ایتھے مشرک داخل ہو سکن گے ہیں اللہ اکبر اللہ اللہ مشرکان دا داخلہ بند ہیں جی کئی اپنے آپ نو مسلمان کہلا کے لیبل مسلمانی دا لا کے اپنے آپ نو مواد سمجھ کے ہوندے مشرک نے مواد سمجھ کے اتھے چلے جاندے نے جدو انہاں دا شرک تے انہاں دے ابیتاں دا اتھے پتا چل جائے انہاں دا بھی داخلہ بلیک رنٹ جاری ہو جاندے نے تصویراں لگ جاندیاں نے اے ہن اپے تسی جائے گا کیونکہ میں ہاں ایک ایڈووکیٹ سمجھ دیو نا قرآن و حدیث دا سفیر ہاں اگے وکیل جناب وکیل میں ہاں تے جج تسی ہو کیوں جی اے جج دا کام ہن پتہ لگے او کون لوگ نے جنہاں دیاں تصویراں ہاں جی کعبے تے جناب رپورٹاں تے لگیاں ہویاں کنہاں دے فنگر پرنٹ لے کے انہاں نوں مستقل طور تے خروج لا دتا جاندا ہے کنہاں لوگاں نوں اتھے قیداں دے جناب قیداں چ ڈھک دتا جاندا ہے کیوں جی زیادہ جرم کرن جرم دے بدلے پھر قید تو بعد خروج لا دیندے نے پھر فرمایا کدی او مشرک اس دھرتی چ داخل ہو سکدے نہیں اللہ اکبر اللہ اللہ جڑے اعلانیہ مشرک تے کافر نے انہاں دا داخلہ بند انہاں دا اعلانیہ داخلہ بند جڑے خفیہ مشرک تے کافر نے مشرک نے شرک کرن والے یا بدتی انہاں دا جدو بدت تے شرک ظاہر ہوندا اس ویلے داخلہ بند ہو جاندا ہے ہاں جی اے اللہ دے گھر دے وچ مشرک دا داخلہ بند ہے ترمذی دی حدیث ہے مسند احمد اندر موجود ابن ماجہ دے اندر موجود ہے حضرت عبداللہ بن عدی بن حمراہ رضی اللہ تعالی عنہ سارے قید رضی اللہ ہو حضرت عبداللہ بن عدی بن حمراہ رضی اللہ تعالی کہندے نے میں پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو مکے دے اندر اوٹنی تے سوار حزورا مقام تے حزورا نامی جگہ ہے ہاں جی حزورا نامی مقام تے اس جگہ تے اے فرما دیا ہویا سنیا واللہ انک لخیر ارض اللہ اللہ دے نبی نے قسم کھا کے آکھیا آپ نے فرمایا اللہ دی قسم انکی لخیر الارض اللہ دی زمین چون مکہ دی زمین تو بہتر ہے مکہ انکی کاف مؤنث واسطے لفظ مکہ ہے نا مکہ ایک تان دی ہے نا تانیث دی لفظ مکہ اے مؤنث ہے لفظ مکہ ساڈی اردو دے وچ مکہ مکرمہ اسی گئے سا مکہ سانو نظر آیا مکے دا شہر نظر آیا لیکن نہیں عربی دے اندر مؤنث جے مکہ سمجھ آئی نا ہاں جی اس واسطے اللہ دے نبی نے ہاں جی مؤنث واسطے انکی کاف دے تھلے زیر بولیے آپ نے فرمایا واللہ انکی لخیر ارض اللہ مکہ اللہ دی زمین چو
میں اللہ دی قسم کھا کے پیارے نبی نے آکھیا اللہ دی قسم اے بے شک تو اینا جڑی مکے دی سرزمین لا خیر ارض اللہ اللہ دی زمین چو سب تو بہتر و عب ارض اللہ اللہ عز و جل اور اللہ عز و جل دے نزدیک ساریاں زمیناں نالو زیادہ پیاری ہاں جی اللہ اکبر اللہ اگے اللہ سونے نے فرمایا والتیل والزیتون وتور سینین وهذا البلد الامین فرمایا تین دی قسم زیتون دی قسم تور سینا دی قسم نال اللہ فرمایا اس امن والے شہر دی قسم وغاز البلد الامین اے چارہ ایتاں دی اندر جناب واو جڑی قسمی آئے واو قسمی آن دی والتین والزیتون وتور سینین وغاز البلد الامین اللہ نے چار قسم کھان دے بعد فرمایا لقد خلقنا الانسان في احسن تقویم فرمایا لام اور قسم قد دو جگہ کٹھے آ گئے میں دسنا لام اور قد آ جائے قسم دا فائدہ دیندا ہے اللہ نے پنجویں قسم بھی کھا کے آکھیا ہے کہ انسان نو اللہ نے ساریاں مخلوقاں چو سونا بنایا ساریاں مخلوقاں چو سونا کنوں بنایا عظمتاں والا کنوں بنایا انسان نو اور مقام والا کنوں بنایا انسان نو تے جے انسان اللہ دی توحید چھڑ جاوے نبی سونے دی اطاعت چھڑ جاوے پھر اولائک کل انعام بل ہم اول پھر انسان نہیں او انسانا نالو جناب حیوان بلکہ اگے چل کے حیوان بڑھ گیا او تے پھر گویا کے حیوان نے بلکہ بل ہم اول حیوانا نالو گندے انسان ہو کے کئی حوانا نالوں بھی بدتر ہو جاندے رہے ہو انسان تے ہو نا جڑا انسان نالے کام کرے ایتھے انسانیت دی ہمدردی یاد آ جاندی ہے جتھے اپنے ملک والے پاسے یہ کافراں والے پاسے کوئی گل ہوئے تے کہندے نے ایتھے ساڈا حق بندا ہے اسی اقوام متحدہ بنائیے جتھے جتھے قوم انسانیت سو جناب انسانیت دے خلاف ہاں جی جتھے انسانیت ہاں جی کش مظاہرے ہون گے انسانیت نو قتل کرن واسطے انہاں نو اسی ماراں گے ہاں جی جتھے جناب اگر مسلماناں دے وچ کوئی کام ہوئے کوئی کافر مسلمان انہوں مار جاوے کہہ دے رہے مسلمانوں دا قصور ہی سی ایسے لائق نے مرن دے لائق نے اے او جی نان صافی جتھے ہوئے نا او کدی بھی کامیاب نہیں ہو سکتے لوگ انشاءاللہ انہاں تے زوال آیا کہ آیا بولو زوال ایک بندہ میں تنوں گل دساں تسی کہو گے انہاں نو اللہ تعالی حکومتاں دتیاں نے ایڈیاں ایڈیاں سپر پاور بڑھایا تے ایڈے غلط ہوندے سپر پاور کیوں نہیں اسی غلط ہاں اسی صحیح مسلمان رہ نہیں ہیں جی جدوں اجڑ دے چرواہے اجڑ نو چارن والا بکریاں دا چروایا یا اجڑ دا چروایا غیب ہو جائے نا تے پھر بکریاں دی حفاظت واسطے او کتا اتنی دیر تا کم کردا ہے کہ جی کتیاں بلیاں نو اللہ تعالی او لا دیندا کتے موڑ موڑ کے لیاندے رہے کیوں جی بکریاں نو ہاں جی اس واسطے اے نہیں کہ انہاں وچ کوئی اچھائی ہے نہیں او کافر نے مردود نے پرلے اسی جڑا نا اجڑ دا قوم دے چرواہے اسی لوگ غیب ہو گئے ہاں کیوں جی اسی لوگ اندراں چوجر جیاں چر وڑ گئے اپنی بیویاں اپنے بچے اپنی اولاد اپنے کھان پین کیوں جی اپنی نیندراں اپنے آرام دی اسی سوچ لئی تے جناب اجڑ جڑے نے آوارا پھر دے نے تے کتیاں بلیاں نو تے اللہ نے لانا ہی انہاں نوں موڑن واسطے تے جدو چروایا پھر اٹھ کے کھڑا ہو گیا اپنے میدان اندر تے اجڑ تے اودا ہی ہے کیا جی حکومت پھر اللہ نے ایمان والے وانتم الاعلون ان کنتم مؤمنین تسی بلند تواڈیاں عزتاں تواڈے وقار تواڈے ٹور نے حکومتاں تواڈیاں نے اگر تسی مومن ہو تے
گالی مکاتی اللہ دے قرآن نے ہن کوئی مرضی دا قرآن بنائی پھرے مرضی دا ترجمہ بنائی پھرے مرضی دا دین بنائی پھرے او دی مرضی اسی تے جناب نو دلائل دینے آگو فیصلہ جناب کرنگے ادھر ویکھنا اللہ دے پیارے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آپ فرما دے صلاۃ فی مسجدی حاضر افضل من الف صلاة فيما سواه الا المسجد الحرام اللہ دے پیارے نبی نے فرمایا میری مسجد دے اندر ایک نماز میری مسجد دی نماز جی جی صلاتن میری مسجد دی ایک نماز فیما فرمایا حازا افضل من الف صلات ہزار نماز نالو بہتر ہزار نماز تو الف کہندے نا ہزار نو عربی دے اندر من الف صلات ہزار نماز نالو بہتر فیما سواہ الا مسجد الحرام ہاں جی ایدے تو سوا جڑیاں وی مسجداں نے اونا مسجداں چ نماز پڑھو تے ثواب ہاں جی ایدے باوجود اگر اونا چ پڑھو تے ثواب ایک نماز تے ایک نماز دا کیوں جی جی اونا مسجداں تو علاوہ میری مسجد وچ نماز پڑھو تے ثواب ہزار نماز دا اور فرمایا الا المسجد الحرام مگر مسجد حرام میں دے تو مستثنا ہے فرمایا وصلاۃ فی مسجد الحرام اللہ دے نبی نے فرمایا مسجد حرام وچ یعنی بیت اللہ دی جڑی مسجد ہے نا حرام اوتھے نماز پڑھنا افضل من مئات الف صلاۃ ایک لاکھ نماز نالو بہتر افضل افضل دا مطلب دا زیادہ فضیلت والی ایک لاکھ میاں کہندے نے سو نو الف میاں الف کہندے نے ہزار نو سو ہزار ہو گیا تے کنی ہو گیا سو ہزار ہو گیا تے لاکھ ہو گیا نا فرمایا جی فرمایا افضل من مئات الف صلاۃ حال ایک لاکھ نماز نالو افضل مسجد حرام اندر نماز پڑھنا اندازہ لگاؤ کتنی افضل ہے کتنی بہتر ہے دو لاکھ نماز دا ثواب ایک نماز نہ لے سکدے ہو ہاں لے سکدے ہو جتنا تیرے دل اندر اخلاص بہتا ہوئے گا رب دے کے گڑ گڑانا تے خوشی و خضوع بہتا ہوئے گا اتنا تیری نماز دا ثواب بہتا ہوئے گا پاویں لکھاں تے کروڑاں نمازاں دا ثواب ایک نماز پڑھ کے لے سکنا ہے جی جی اگر اسی لوگ ایک نماز دی فضیلت دا اندازہ لگائیے ایک نماز ہاں جی 55 سال 6 مہینے تے 20 دن دیاں نمازاں بندیاں ایک نماز بیت اللہ مسجد حرام چ پڑھی ہوئی کنے سال 55 سال 6 مہینے تے 20 دن دیاں نمازاں دا ثواب ملدا ہے اللہ اکبر اللہ کہ ایک دن دیاں پنجا نمازاں دا حساب لگایا جائے 270 سال 9 مہینے تے 10 دن دیاں نمازاں دے برابر ثواب بڑے خوش ہوئے ہو تے ایک نماز دا اتنا ایک دن دیاں نمازاں دا اتنا ثواب بڑے خوش ہوئے ہو یاد رکھو ایو جی عظمت والیاں حرمت والیاں جگہ دے اندر جتھے بندے دی نیکی دا ثواب بچ جاندا ہے اوتھے گناہ کرے تے عذاب بھی بچ جاندا ہے گل سنو اگر گناہ ایہو جی جگہ تے کو بندہ کردا ہے نا ہاں جی او دا جناب عذاب بھی زیادہ ہے اللہ اکبر اللہ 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 سورۃ مائدہ دی اندر اللہ کریم نے ایت نمبر 97 دی اندر سورۃ آل عمران دی ایت نمبر 97 آئی سی نا اللہ نے ایسے جوڑ جوڑے پہنے کوئی گویا کہ مضمون ہی بن دیتے جی سورۃ المائدہ دی اندر ایت نمبر 97 دی اندر اللہ سونے نے فرمایا ہے کہ جعل اللہ الکعبۃ البیت بیت الحرام قیاما للناس
فرمایا بنایا اللہ کریم نے کعبہ نو یعنی جڑا کعبہ گھر ہے نا اون بنایا حرمت والا قیام یعنی قیام والا لوگاں واسطے لوگ اوتھے قیام کرن گے تے بڑے ہی امن دے نال رہن گے انما اوتھے یقین جانو لکھاں دے مجمع ہوندے نے کدھرے سی نہیں جے ہوندی کیوں جی کیڈا امن ہے کیڈا ہر کوئی مسائل سمجھ دینا جڑے قران و حدیث نو نہیں مندے او کافر اوتھے جا کے لیبل انہاں نے مسلمانی دا لایا ہویا ہے ہیں دنیا دے بدترین ایک نمبر کافر او جا کے شرارتاں کردے نے کیوں جی انہاں دی شرارتاں سامنے آندیاں رہندیاں نے نا او شرارتاں کردے نے اوتھے او بدامنی کردے نے فساد بپا کرن دی کوشش کردے نے لیکن اللہ نے ہاں جی اے جناب ہاں جی سعودی حکومت نو اللہ نے ایڈی ایڈا اعزاز بخشی ہے تے اونچا سا ہی کسے نو لین دیندے ہاں جی اونچا سا نہیں جے لین دیندے اللہ نے اتنا انہاں نو الرٹ پوری دنیا دا ایک واری سروے او گلپ سروے ہوندا ہے او سروے چھپیا سی اخباراں دے اندر انہاں نے کیا پوری دنیا نالو سب تو زیادہ چوکس سب تو زیادہ مستعد اور سب تو زیادہ اپنی حکومت دا خیال رکھنے والے اپنی ریاض دا ملکاں دا خیال رکھنے والے سب تو زیادہ حکمران او عرب حکمران نے جڑے سب تو زیادہ چکنے نے سروے چھپیا جی غیر مسلمان سروے کیتے اللہ اکبر اللہ اللہ اے درویکھنا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما سمی البیت العتیق لأنه لم يظهر علیہ جبار اللہ کریم نے ایک گھر بنایا ہے بڑا ہی فساداں تو بچیا ہویا تے امن والا گھر بنایا ہے اور جیڑا بندہ اے دے تے چڑھائی کرے گا بڑا ظالم ہوئے گا ہن جابر ہوئے گا ہن تعمیر کعبہ دے پنج دور آئے کعبے نو بنان لے اور فرشتیاں نے پہلی مرتبہ فرشتیاں نے تعمیر کیتا ہے اللہ دے حکم دے مطابق دوسری مرتبہ حضرت آدم علیہ السلام نے تیسری مرتبہ حضرت ابراہیم علیہ السلام نے چوتھی مرتبہ قریش نے دور جاہلیت اندر کیوں جی ابو جال وی نال سی کہندے جڑا لال کمائی لانی ہے کعبہ تعمیر کرنا ہے پتھر دی واری آئی کیوں جی پتہ ہے نا سنیا ہے نا پتھر رکھنا ہے جڑا پتھر ہے نا ہاں جی کیڑا پتھر ہے حجر اسود حجر اسود نصب کرنا ہے وہ کون کرے گا ہر کوئی کہندا سعادت ساڈے سے چاوے ہر کوئی کہندا ساڈے سے چاوے سارے قبیلے جھگڑ پے ہاں جی پھر آخر فیصلہ ہویا کہندے نے کل سویرے جڑا بندہ سب تو پہلے حرم دے اندر داخل ہوئے گا نا ادھر حرم مسجد بننے آئے گا ہاں جی کعبے دی حدود اندر حرم دی حدود اندر داخل ہوئے گا نا ہاں جی او دے تو فیصلہ کروا لو تے سب تو پہلے داخل ہون والے کون سن نبیاں دے امام حضرت محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ کہندے جا امین جا صادق اج تک آپ نے نبوت دا اعلان نہیں کیتا سی اس تو پہلے دی بات ہے کہندے نے امانت دار آ گیا سچا آ گیا اور ایدی گل تے ہر بندہ ہی منن نو تیار ہے واہ سبحان اللہ ہے جی جدو ہر گل منن نو تیار ہو تے جدو تہاڈیاں گدیاں کھسدیاں نظر آئیاں چودھراں مٹدیاں نظر آئیاں اودو تسی ایدے خلاف ہو گئے کیوں جی ہن ہر گل منن نو تیار ہو یہ سچا ہے امین ہے صادق ہے جی جا امیر جا صادق سچا گیا ہے امین آ گیا ہے الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا گل کی ہے کہندے نے جھگڑا ہو گیا ہے پر اپنی مورے نبوت سے کجن والی چادر کندھیاں تے لہائی تے تھلے بچھا چھڑی آپ نے فرمایا رکھو اے دے اندر جی رکھو چوک کے رکھ دیتا گیا ہے آپ نے فرمایا سارے قبیلیاں دا ایک ایک وڈا سردار آگے ودے آگئے فرمایا سارے کپڑے نو پکڑ لو کپڑے نو فریا سارے نو اتا جیلے برابر آیا آپ نے اٹھا کے نصب کرتا واہ جی واہ او کیسا منصف انسان سونے محبوب لڑائیں ختم چگڑے ختم کرنا آئے فساد میرے نبی مٹان آئے کیوں جی محبتاں پھیلان آئے لوگاں نو آپس اندر ایک دوسرے نال ملان آئے ویکھو کیویں ملایا آپ نے اللہ او لڑدے پہ مرم رانت تیار ہو گئے جی جی میں اسے واسطے تیار کرنا ہاں جی جناب اس تو بعد پنجواں دور آیا تھا میرے کعبہ دا حضرت عبداللہ بن زبیر یعنی اگے دور آندے رہے بندا رہا ودا رہا ہن تے ٹوریں ہی نکل گئیاں کیوں جی اللہ اکبر عرباں نے تے پھر خزانے دے منہ کھول دیتے نے اللہ دا قرآن کہندا ہے وا یرفع ابراہیم القواعد من البيت واسماعيل
اللہ اکبر اللہ واقعہ صحاب الفیل آیا کیوں جی وہ ابرا کارف دا وہ ہاتھیاں والیاں دا واقعہ آیا چڑھائے اللہ نے فرمایا الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف مأکول اللہ اکبر اللہ نے چھوٹے چھوٹے پرندیاں تو ہاتھی مروا چھڑے ہاتھیاں والے بھی تڑے گئے انہاں دے بھی بھوس نکل گئے ایویں ہو گیا جویں کھایا ہویا بھوسا ہوندا ہے انج انہاں دے حالو بے حال انہاں دی لاشاں بکھر گئیاں جسم جھڑ گئے ایویں جناب مٹی تے برادا بن گئے اللہ اکبر اللہ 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 نے فرمایا او بیت اللہ ہے فرمایا لئیلاف قریش بڑی ہی نرمی والی بڑی آسانی قریش واسطے آسانی ہے پاوے سردیاں نو سفر کرن پاوے گرمیاں نو سفر کرنے سے گھر بننے انہاں واسطے آسانیاں ہی آسانیاں نے اللہ نے ایک ہو جی جگہ تے کعبہ بنایا ہے جتھے جناب گرمیاں سردیاں سر ننگا کر کے طواف کرو تے کچھ نہیں ہوندا کیوں جی اگر مریض علاقے چ ہو جاندا کیوں جی کئی ادھیاں نال بہتے فرق جاندے طواف کردے سردی نال ہے کپڑے تو بغیر لیکن اللہ نے بیت اللہ کعبہ بنایا ہی اوتھے جتھے فرمایا گرمیاں ہون سردیاں ہون ادھر نو سفر کرن تو پریشان نہیں ہونا فل یعبدوا رب هذا البیت فرمایا پس چاہید ہے کہ عبادت کرن اس گھر دی اللہ دی اطعمہم من جو و آمنہم من خوف اللہ اوئے جنہ نے بھکیاں نو کھانا کھلایا ایتے بھکے رجن گے قیامت تک فصل ہوئے نہ ہوئے فروٹ ہوئے نہ ہوئے ہوتے کیوں جی ہوتے نہیں پیدا ہوندا لیکن رجنگے فروٹاں دے نال کھانیاں دے نال ونسونیاں دشاں دے نال فرمایا اللہ گنے بھکیاں نو رجایا وآمنہم من خوف تے خوف تو امن ہی امن ہو گیا ہے گل دور نہ نکل جائے الغرض میرے نبی سونے نے فرمایا ہے اے جی جناب لا تقوم الساعة حتى لا يقال في الارض اللہ اللہ ادو تک قیامت قائم نہیں ہوئے گی حتیٰ کہ زمین چاہیے نہ کیا جائے اللہ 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 ہی نہ ہو جائے جنی دیر تک انہی دیر تک قیامت ببا نہیں ہونی بخاری دی حدیث حضرت ابو ہریرہ تراوی نے فرمایا دو موٹیاں موٹیاں پلیاں والا اب شیئے نو کعبے نو ڈائے گا یعنی قرب قیامت دی بات ہے نا کعبے دی چابی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے حضرت عثمان بن ابی طلحہ دے کول سی نا عثمان بن طلحہ ہاں جی ناب دے مناف عبدِ دار دی اولاد نا ہاں جی بیان کر دے نے عثمان بن طلحہ خود بیان کردے نے کہندے نے اسی سوموار نو تے جمعرات نو کعبے دا دروازہ کھول دے سان کعب چابی جو نہ کول سی عثمان بن طلحہ کولے ایک دن آپ لوگان دے نال کعبے دے اندر داخل ہو گئے کون کہندا ہے عثمان بن طلحہ کہندا ہے پیارے نبی کعبے دے اندر لوگاں دے نال داخل ہو گئے جی داخل ہوئے میں پیارے نبی نو پورا بھلا کیا برا پلا کیا جی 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 اور میرے نبی نے درگزر فرمایا کچھ دیر میرے نبی خاموش رہے دے بعد فرمایا عثمان ایک دن تم دیکھیں گا یہ چابیاں میرے ہاتھ اندر ہون گیاں اللہ اللہ پہلے کیوں نہیں آکھیا آپ نے تھوڑی دیر بعد کیوں آکھیا آپ خاموش کیوں ہوئے درگزر کیوں آپ خاموش ہوئے کیونکہ نبی ادو تک بول دے رہی جدو تک اللہ دا آرڈر نہ آ جائے بھائی آگی تے آپ نے فرمایا عثمان ایک دن تو ویکھیں گا چابیاں میرے ہاتھ اندر ہون گیاں ہیں جی میں جنوں چاہاں گا دیاں گا
تے عثمان بن طلا کہندے نے میں آکھیا اس وقت قریش نے جڑے ہوتے ہلاک ہو چکے ہونگے او ذلیل اور رسوا ہو چکے ہونگے آپ نے فرمایا نہیں بلکہ بڑے معزز ہونگے بڑے معزز ہونگے ہاں جی پیارے نبی یہ کہہ کے کعبے دے اندر داخل ہو گئے لیکن ہاں جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی یہ بات عثمان بن طلا کہندے نے میرے دل اندر اتر گئی میں نو یقین سی کہ انج ہو کے رہے گا میں نو یقین سی انج اجے مسلمان نہیں ہوئے سن اجے کلمہ نہیں پڑیا ہاں جی مگر قوم نے روکیا ہاں جی کہندے نے قوم روک دی رہی پھر حدیبیہ تے بھی میں نو ملن دا ہاں جی موقع نہ ملیا جرت نہ ہوئی پیارے نبی دے سامنے جان دی بالآخر میں اتھوں نکلیا مکہ چھڈ کے نکلیا خالد بن ولید پہلے میں نو ملے حضرت عمر بن عاص عمر بن عاص ملے اور اید بعد پیارے نبی کو لے مدینہ تشریف لے جا کے حاضری دیتی ہے سونے نبی دے ہاتھ تے بیعت کر لی مسلمان ہو گیا اوتھے پیارے نبی کو لے رہا جدو مکہ فتح ہویا پیارے نبی نے آواز دیتی اینا عثمان بن طلحہ عثمان بن طلحہ کتے حاضر ہو گئے فرمایا لیا چابیاں چابیاں لیا دیاں پیارے نبی نے اپنے ہاتھ اندر لیاں آپ نے فرمایا لے عثمان اے چابیاں پھر میں محمد تینو ہی دینا قیامت تک تیرے کول چابیاں تیرے خاندان دے اندر رہن گیاں جیڑا تواڈے تو کھوئے گا لوے گا او ظالم ہوئے گا کیوں جی جیڑا چابیاں انہاں تے لوے گا او ظالم ہوئے گا تے ظالم دا ساتھ اسی دینا اسی انشاءاللہ تحفظ حرمین شریف ہیں انشاءاللہ کر کے وکھاواں گے تے اج تک کعبے دیاں چابیاں عثمان بن طلا دے خاندان چ نے اگر شاہ عبداللہ شاہ سلیمان جنہیں بھی حکمران آئے جیڑا بھی حکمران جاندا ہے تے چابیاں عثمان بن طلا دے خاندان کالیاں کولوں ہی لینیاں ہیں یہ چابیاں بڑے بڑے حکمران لیکن اللہ نے جیڑا اعزاز ہونا اتنا خیال کر دے حالانکہ بادشاہ کون چابی دی کیڑی گل لینی تے لے سکدے نے کیوں جی لیکن نہیں وہ اللہ دے نبی دی حدیث تے اس قدر عمل کردے نے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں تک لوگ کعبے دی عزت کردے رہن گے ادوں تک اللہ تبارک و تعالی انہاں نو نیچا نہیں وکھائے گا اور کفر نو مسلط نہیں کرے گا اس واسطے میں صرف اتنی بات کہنا میرے پیارے بھائیو ہیں جی اللہ تبارک و تعالی دا گھر ہے کعبۃ اللہ ہے میں حرمین شریفین دے تحفظ دی بات کیتی ہے اگلا جمعہ پھر حرمین شریفین تحفظ دا باقی جو مضمون رہندا ہے سا انشاءاللہ جے دے اندر مدینہ منورہ حرم مدینہ دے بھی تذکرے ہون گے ہن حرم مکہ تو میرا دل کردا سی میں حرم مدینہ دا بھی تذکرہ کراں لیکن حرم مدینہ دا تے رہندا ہی چلا گیا اللہ اکبر وہ اگلے جمعے انشاءاللہ میرا مضمون کمپلیٹ ہوئے گا وہ پارٹ 2 ہوئے گا الحرمین ہاں جی شریفین دے بارے دے اندر انشاءاللہ بیان کراں گے اور اللہ دی مہربانی دے نال انشاءاللہ الرحمن ہاں جی بفضل ہی تعالی کسے کافر نو کسے بے ایمان نو ہاں جی کعبے وال میلی نظر نال ویکھن دی اجازت دیاں گے انشاءاللہ کیوں بھائی اگر مال جان اپنی جانا اپنی اولاداں ہاں جی اپنا سب کچھ قربان کرنا پیا تے حرمین دے تحفظ واسطے کرو گے انشاءاللہ ہاتھ کھڑے کر کے قرارداد پوری دنیا اللہ دے فضل اللہ انشاءاللہ ہاں جی میدان عمل اندر اتر آئے گی کوئی بندہ جرت کرے نا دوروں گلاں ہی اجے ہو رہی ہیں لیکن انشاءاللہ جڑا جرت کرے گا اور انہاں دے جڑے متولی ہون گے نا یعنی خلاف گل کرن والے جڑے کعبے دے خلاف گل کرن والے انہاں دے متولی سرپرست ہور بیٹھے نے نا اتے جڑی انہاں دی حفاظت کرن اتو آپس جی اختلاف ہے اتو پابندیاں کیوں جی وچوں سارا کچھ ایکو سب تو زیادہ ہاں جی ایران انہاں نو شوٹ کردا ہے کہ ایران ساری دنیا نو ٹھکرا دیندا ہے ساری دنیا جتی دی نوک تے رکھدا ہے کیوں جی پوری دنیا دے کسے ملک نال بھی ہاں جی سوائے اس تو اتو دے نال بھی نہیں بڑی ہوئی وچوں بڑی ہوئی ہے امریکہ نال ہاں جی اللہ اکبر لیکن اللہ دی مہربانی نال اس معاملے دے اندر تے ساری دنیا ایک پاسے تے صرف یہ رافضی یہ دنیا دا کائنات دا پورے جہاناں چو بدترین کافراں چو ایک نمبر جڑا کافر ہے یہ کعبے نو ٹان دے حضرت عمر فاروق حضرت عثمان صحابہ دیاں لاشاں نو کڈ کے پھانسی لان دے اعلان کردا ہے انشاءاللہ اس تو پہلے انہاں دا نام و نشان مٹ جائے گا وہ زمین وچ دفن ہو چکے ہون گے اوتھے تک کوئی کافر پہنچ سکے گا نہیں پہنچ سکے گا انشاءاللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین سبحانک اللہ ہم و بحمدک اشہد ان لا الہ الا انت دعا دے اتھے جناب او اپنے ہیں سارے جو مندر مندر ہندوان دے سکھان دے گردوارے اسے طرح یہودیاں عیسائیاں دے ٹھیک ہے نا جی وہ سارے بدھ متان دے دوسرے کہیں جی دہریاں دے جو عبادت والے وہ سیکڑیاں دے حساب نال تہران دار الخلافہ دے وچ موجود رہے
لیکن مسلمانہ دے اہل سنت کہلان والے دی ایک مسجد بھی تہران اچ کوئی نہیں، پورے تہران سب ملیامیٹ کر دیتیاں گئیاں، سارے انو گولیاں نال اڑا دیتا گیا، صرف سنی اڑ دینا تے کہ اہل سنت رہے اہل تشیح نہیں گئے، لہذا گولیاں مار دیتیاں گئیاں، دنیا چ کوئی بولیا ہی نہیں، کسی نے سا ہی اچا نہیں لیا، یہ مطلب ہے بولنا چاہیے سی نا، گل کرنی چاہیے سی، اتوں تک جرت نہ ہوندی ہے جی، لیکن نہیں بول لیتے، آج بے خلو وہ پوری دنیا تے وہ سمجھ دے رہے کوئی بول دا نہیں، لہذا پوری دنیا تو ہی اسلام دا نام ختم کر دیتا جائے، یہ کس طرح ہو سکتا ہے انشاءاللہ، اگر انہوں نے ہاں جی پونڈا دی ککھر نو ہلایا ہے نا، وٹا مارا ہے تے مکھیاں انشاءاللہ اللہ دے فضل نال وہ ابابیلا بن کے انشاءاللہ ہاں جی اے حرمین شریفین دا تحفظ کران گے انشاءاللہ جی، ہاں جی ہر چیز انشاءاللہ حرمین شریفین دے تحفظ واسطے دعاں بھی کران گے، اپنی ہر چیز لا دیاں گے، جان مال تن من تھن اولاداں سب کچھ اللہ دے فضل نال حرمین شریفین دی عزت تے قربان نے انشاءاللہ، اللہ تعالی اپنی رحمت نال ساڈی مدد کرے، ایک قصور تو ایک دوست آیا وہ بھائی کا ایکسیڈنٹ ہے ہسپتال لے، اللہ تعالیٰ انہوں شفا دے بھائی نو، اور سارے اتنے مستری ماشاءاللہ جڑے کام کر کے گئے نے، وہ خانے وال تو عبدالاحد مستری انہوں دی والدہ بہت زیادہ بیمار ہے، دعا دی درخواست کر رہے سن، اللہ تعالیٰ انہوں نے بھی شفا دے وے، ہور بھی بیماروں نے شفا عطا فرمائے، وہ میری بیٹی دا میں دعا واسطے آکھیا سی، وہ ادے تک اس طرح ہی تقریباً یعنی فرق نہیں پی رہا، پچھلے جمعے کچھ ٹھیک سن لیکن پھر اس طرح اللہ تعالیٰ انہوں نے بھی شفا دے وے، الحمد للہ رب العالمین والصلاة والسلام على رسوله الكريم ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء الله يغادر سقما يا اله العالمين يا ارحم الراحمين ساڈے چھوٹے پڑے سارے گناہ معاف فرما اللہ تمام تمام بیماراں نوں شفا کاملہ عاجل عطا فرما اللہ دکھیارے بندیاں دے دکھ دور فرما دے اللہ اے مسجداں اللہ تیرے گھر نے انہاں دی آپ حفاظت فرما تاکہ آمے قیامت اللہ انہاں نوں قائم دائم فرمائیں یا اللہ اللہ سونیا حرمین شریفین دی حفاظت دا ذمہ وی تو آپ لے آئے اللہ حفاظت فرما اللہ لوگ گناہ ہون گے انہاں شاہی خاندان دے لوگاں دے اندر ساڈے اندر انہاں نالوں وی زیادہ نے اللہ مگر او تیرے نال شرک نہیں کر دے نماز دا نظام قائم کیتا ہے اللہ سونیا اسی طریقے نال تیرے حرمین شریفین واسطے خزانے دے منہ کھول دیتے نے اللہ اسی واسطے تو انہاں نوں کعبے دا متولی بنایا ہے انہاں تو ود مواحد حرمین دی عزت کرن والا جے تک دنیا چ پیدا ہی نہیں ہویا جدو پیدا ہوئے گا تے پھر انہاں دے سپرد ہوئے گا ورنہ اللہ سونیا اللہ حفاظت فرما اللہ اگر کمزوریاں کہن تو دعاواں کر رہے نے معافیاں منگ رہے نے اللہ معاف فرما دے اللہ سڑیاں کمزوریاں دور فرما دے اللہ دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما جو جو بیمار نے سب نو شفا عطا فرما اللہ میری الحرمین یونیورسٹی اللہ دی مرکزی جامع مسجد الحرمین ویلفیئر سوسائٹی اور جناب کتنے نظام نے اللہ انہاں نو کامیابیاں عطا فرما میرے تے میرے معاونین دے اس پروگرام نو اللہ پایا تکمیل تک پہنچا اللہ جڑے جڑے تعاون کر رہے نے اچھے مشورے دے رہے نے اللہ انہاں ساریاں دا صدقہ جاریہ بنا دے اللہ ساریاں نال راضی ہو جا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی